ملک وچ تبدیلی آن دے نال ہی وڈے وڈے کھاتے کھلن دا ماحول وی بندا نظر آ رہیا ہے۔ خبر ہے کہ ریلوے حکام نے سابقہ دور حکومت دے بعض مبینہ کرپشن سکینڈل بارے انکوائری واسطے نیب نوں خط لکھ دتا ہے۔ خط وچ آکھیا گیا ہے کہ سابق دور وچ 1800 ہارس پاور دے انجن یک طرفہ بڈ وچ خریدے گئے۔ 58 چینی لوکوموٹو وی سنگل بڈ وچ خریدے گئے نیں، جنہاں دی انکوائری دی وی منگ کیتی گئی ہے۔ خط وچ چینی انجن تے ٹریک دی مرمت واسطے دتے جان والے ٹھیکیاں دی تحقیقات توں علاوہ ریلوے زمین دے درجناں پلاٹ بااثر لوکاں نوں اونے پونے ریٹاں تے دین دی تحقیقات کرن دی وی گزارش کیتی گئی ہے۔ خط وچ امریکہ توں خریدے جان والے 55 لوکوموٹو بارے وی دسیا گیا ہے کہ بھارت نے ایہی انجن امریکہ کولوں پاکستان نالوں ادھی قیمت تے خریدے نیں۔ ہن ویکھنا ایہہ وے کہ نیب ایس خط تے تحقیقات دا آغاز کدوں کردی ہے۔ جے الزام ثابت ہو گئے تے فیر لوہے دے چنے کدھر جان گے؟